کس نام صحابہ کا کر چرچا عام صحابہ کا کر طلب ہے تجھ کو جنت کی تو پلہ تھام صحابہ کا۔ نعرے تکبیر، نعرے تکبیر، شان محمد مصطفیٰ، شان صحابہ، شان اہل بیت، شان اولیاء اللہ، شاعر اسلام جناب عبدالجبار ناظر صاحب۔ ماشاءاللہ خصوصی مہمان تشریف کہنا شاعر اسلام مدح صحابہ والے بیت عبدالجبار ناظر صاحب تو گناتیہ کلام سنے سن میں چند اشعار عظمت صحابت پڑھ کے نا انہیں بعد درشی پڑھو۔ اللہم صلی علی محمد النبی علیہ وسلم۔ صحابہ دے نغمے سناون ثوابے، صحابہ دے نغمے سناون ثوابے، صحابہ دے نغمے سناون ثوابے، غلام صحابہ سداون ثوابے، غلام صحابہ سداون ثوابے، صحابہ دے نغمے سناون ثوابے، محمد دی یاراں دی جتیاں دے تلے، محمد دی یاراں دی جتیاں دے تلے، اے اکھیاں تے پلکاں بچھاون ثوابے۔ آگو سبحان اللہ۔ اے اکھیاں تے پلکاں بچھاون ثوابے، صحابہ دے نغمے سناون ثوابے، صحابہ تباغے نبی دے غلابن، صحابہ تباغے نبی دے غلابن، غلابان دی خوشبو ونڈاون ثوابے، غلابان دی خوشبو ونڈاون ثوابے، صحابہ دے نغمے سناون ثوابے، نبی نال یاراں دا سمنا دلیل آکو سبحان اللہ، نبی نال یاراں دا سمنا دلیل، نبی نال یاراں دا سمنا دلیل، تے جلدے نو زیادہ جلاون ثواب، آکھو بے شک۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، شان صحابہ، شان محمد مصطفیٰ۔ صحابہ دے نغمے سناون ثوابے، غلام صحابہ سناون ثوابے، صحابہ دی الفت تے اظہار کیتے، اے محفل تے جلسے کراون ثوابے۔ آکو سبحان اللہ۔ صحابہ دی الفت اظہار کیتے، اے محفل تے جلسے کراون ثوابے، صحابہ دے نغمے سناون ثوابے۔